چاہ کے بخشش دے سوالیاں، مولا معاف کرنا تیری صفت ہے، مولا بخش دینا تیری صفت ہے، مولا رحم کر دینا تیری صفت ہے۔ مولا اسی دن رات نافرمانیاں کر کر کے تینوں ناراض کر چکے ہاں، مولا ساڈے تے راضی ہو جا، مولا سانو سارے نو معاف فرما دے، یا رب العالمین سانو معاف فرما دے۔ یا اللہ جو اسی چھپ کے گناہ کیتے، ظاہری طور تے کیتے، چھوٹے گناہ کیتے، وڈے گناہ کیتے، مولا تو سب جاننا ہے۔ مولا اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دے نالین پاک دا صدقہ ساڈے گناہاں نو معاف فرما دے، یا رب العالمین اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دی اولاد پاک دا صدقہ اج بے اولاد مسلماناں نو نیک اولاد عطا فرما دے۔ مولا جنہاں دی اولاد نافرمان ہو چکی ہے، والدین اولاد دی وجہ تو پریشان نے، مولا انہاں دی اولاداں نو نیک بنا دے، مولا والدین دا خدمت گزار بنا دے، اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دا تابعدار بنا دے، مولا مسجد دا نمازی بنا دے، مولا قرآن دا قاری بنا دے، مولا اپنی یاد وچ رہن دی توفیق عطا فرما دے، اپنے ورد وظیفے وچ رہن دی توفیق عطا فرما دے، یا رب العالمین آج مظلوم مسلماناں نو ظلم تو نجات عطا فرما دے، مولا مقروض مسلماناں نو قرض تو نجات عطا فرما دے، یا رب العالمین مسلمان جس حال وچ بھی نے مولا سب تے فضل و کرم عطا فرما دے، مولا اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دے جوڑے پاک دا صدقہ ہر مسلمان دے مال جان عزت آبرو دی حفاظت فرما دے، مولا دین اسلام دا بول بالا فرما دے، مولا کفار مشرکین تیرے محبوب علیہ الصلوۃ والسلام دے نام لیواتے ظلم و ستم کر رہے نے، مولا مسلمانوں نو ظلم و ستم تو نجات عطا فرما دے، مولا آقا کریم علیہ الصلوۃ والسلام دے دین دا بول بالا فرما دے، مولا جو تیرے دین دی خدمت وچ مصروف نے، اے اللہ امام اعظم ابو حنیفہ دا صدقہ، امام مالک دا صدقہ، امام شافعی دا صدقہ، امام احمد بن حنبل دا صدقہ، امام بخاری دا صدقہ، امام مسلم دا صدقہ، امام ترمذی دا صدقہ، صاحب سنن ابی داؤد دا صدقہ، صاحب سنن نسائی دا صدقہ، صاحب ابن ماجہ دا صدقہ، صاحب مشکات دا صدقہ، صاحب شفا قاضی ایاز دا صدقہ، داتا علی حجویری دا صدقہ، خواجہ اجمیری دا صدقہ، یا اللہ حضرت خواجہ نظام الدین اولیاء دا صدقہ، بابا فرید سرکار دا صدقہ، یا رب العالمین میاں شیر ربانی سرکار دا صدقہ، تاجدار گولڑا دا صدقہ، اعلیٰ حضرت سرکار دا صدقہ، مولا سانو دین دا خادم بنا لے، مولا سانو دین دی خدمت واسطے قبول فرما لے، یا اللہ سانو بری رسومات تو محفوظ فرما دے، یا اللہ سانو گناہاں دی دلدل وچوں کڈ کے صراط مستقیم تے چلا دے، یا اللہ اسی گناہ کر کر کے دل سیاہ کر چکے ہاں، دل پتھر کر چکے ہاں، مولا رحمت دے پانی پھیر کے ساڈے دلاں نو صاف اور پاک فرما دے، مولا ساڈے دلاں دے اندر اپنی محبت پیدا فرما دے، اپنا خوف پیدا فرما دے، اپنے محبوب دا عشق پیدا فرما دے، مولا اپنے محبوب دی سچی محبت عطا فرما دے، صحابہ کرام دی محبت عطا فرما دے، اہل بیت دی محبت عطا فرما دے، اولیاء دی محبت عطا فرما دے، بزرگان دین دا ادب کرن دی توفیق عطا فرما دے، مولا ساڈیاں مسجداں ویران ہو چکیاں نے، چند ایک بزرگ نوجوان نماز واسطے آندے نے، مولا جمعیت دی رات ساڈی مسجد بھر چکی ہے، مولا اسی طرح 5 وقت دا نمازی بنا دے، مولا 5 وقت دا نمازی بنا دے، صوم و صلات دا پابند بنا دے، ارکان اسلام نو ادا کرن دی توفیق عطا فرما دے، مولا اج دی رات تیرے محبوب علیہ الصلوۃ والسلام نے اپنے دور دولت نو چھوڑیا، اپنے آرام نو چھوڑیا، اپنے حجرہ مبارک نو چھوڑیا، مولا رات اندھیری جنت البقیع دا قبرستان، جنت البقیع دے قبرستان دے نوکدار پتھر، انہاں پتھراں تے والفجر والی پیشانی نو رکھیا، مولا اکھاں وچوں آنسو بغائے، جس دے آنسو عرش و فرش نال والا
कायनात दी हर चीज़ नालों आला मौला अपने महबूब अलैहिस्सलाम दे आंसुआं दा सदका मौला अज दी बाबरकत रात समझ के या अल्लाह तेरे दरे दौलत ते आए आ तेरे अजीम दरबार विच आए आ मौला जे अज भी रात असी ना बख्शवा सके अपने गुनाह मौला फिर असी किस दरवाजे ते जावांगे मौला तू माफ़ करन वाला है तू रहम करन वाला है मौला बुजुर्गां ने भी हाथ उठाए ने सफ़ेद दाड़ियां वालियां ने मौला जेड़े नौजवान गुनाह करते ने दिन रात अज मौला वो भी आए बैठे ने तू वेख रहा है मौला साडे गुनाहां वल्ले ना वेखी मौला साडे गुनाहां वल्ले ना वेखी तू माफ़ करेगा तेरा महबूब बड़ा राज़ी हो जाएगा मौला असी यकीन रखने तू अपने महबूब की रज़ा चाहना है मौला असी निकम्मे सही असी जलील सही असी मुजरम सही मौला असी मुजरम सही मौला असी मुजरम बन के तेरे अजीम दरबार में आ चुके हैं मौला जेड़े जन्नतुल बकी दे कब्रस्तान में तेरे महबूब दे आंसू वग मौला सुम्मत दी खातर आंसू वग गए मौला वो आंसू अरश नालों भी आला फर्श नालों भी आला या अल्लाह साडी खातर वग गए गुनाहगारां दी खातर या अल्लाह उन्हां आंसुआं दा सदका ही या अल्लाह अपने महबूब दे सजदियां दा सदका ही मौला जो तेरा महबूब सुभान रब्बी आला पढ़दा तू कितना राजी हुन्ना तेरा महबूब जो सुभान रब्बी आला पढ़दा मौला तू कितना राजी हुन्ना अपने महबूब दी रज़ा दा सदका मौला मुआफ़ फरमा मौला असी यकीन लैके बैठे अज दी रात बड़ी बाबरकत रात है या अल्लाह अज दी रात बड़ी अज़मत वाली रात है तू बड़े बड़े गुनाहगारों को मुआफ़ फरमा देना मौला मुआफ़ फरमा दे मौला जान कनी दे वक़्त आसानी अता फरमा दे मौला सानू यकीन है मौत बरहक है तेरे पाक कलाम ने फरमाया वजाअत सकरतुल मौत बिलहक मौत दे नाल सख्ती लाजमी आंदी है मौला तेरे महबूब दा फरमान है जिस तरह जिंदा बकरी तो खल लाई जाए या 300 तलवार दियां ज़रबा लाइया जान कनी दे वक़्त इतनी तकलीफ हुंदी है फरिश्ते मैयत नूं जकड़ लैंदे ने वरना जंगलों में भाग जाए काबू ना आए मौला वक़्त साढ़े सारे ते आना है मौला आखिरी वेले साड़ी ज़बान ते कलमा शरीफ जारी फरमा दें मौला जिस वक़्त रूह परवाज हो रही होवे ज़बान ते दरूदो सलाम जारी फरमा दें अपने महबूब अलैहिस्सलाम दा जलवा सामने अखां दे हाज़र फरमा दें या रब्बल आलमीन कब्र दा अज़ाब सख्त है तेरे महबूब अलैहिस्सलाम ने फरमाया लोगों कब्र को मिट्टी का ढेर ना समझना वो जन्नत के बागों में से बाग है या जहन्नम के गढ़ों में से गड़ा है मौला अज़ाब कब्र बरहक है मौला तेरे महबूब दा फरमान है जो फजर दी नमाज छोड़ता है जोहर तक 99 सांप उसनू डसते रहनगे अगर एक सप भी बाहर आके फूक मार दे उस दी असर नाल सारा सब्जा खत्म हो जाए सारी दुनिया की जिंदगी मुश्किल बन जाए या अल्लाह असी किनिया नमाज़ा छोड़ चुके मौला असी किनिया नमाज़ा छोड़ चुके सानू मुआफ़ फरमा मौला अज़ाबे कब्र तो महफूज फरमाई मौला सानू आम सपाई आवाज़ देवे असी उनकी आवाज़ ते हाज़र हुन्ने आ मौला तेरे घर विचों 5 वक़्त की आवाज़ आंदी हय्या अलस सलाह तेरा महबूब अजीम तोहफा लैके आ मेराजे पाक दी राह मौला असी कदर ना कीती असी मुजरम मौला असी करार करने असी मुजरम सानू मुआफ़ फरमा मौला तू अजीम तोहफा दिता कायनात दा सब तो बड़ा तोहफा दिता कायनात दे सब तो बड़े सरदार नू तोहफा दिता सारी कायनात दे सरदार नू तोहफा दिता मौला जिस दे हुक्म दे पाबंद 1.25 लाख नबी भी बनते ने मौला जिस दी तांग 1.25 लाख नबी रखते ने मौला जिंदे बहरे रहमत दे विचों 1.25 लाख नबी सवाली ने सारा जग सवाली है मौला उस महबूब अलैहिस्सलातु वस्सलाम नू अजीम तोहफा नमाज दी सूरत दे अंदर अता फरमाया जिस दे अंदर अपने महबूब दी अखां दी ठंडक रख छड़ी मौला सानू वो नमाज दे तोहफे दी कदर करन दी तौफीक अता फरमा मौला 5 वक़्त दा नमाजी बना दे साड़ियां औलादां नू 5 वक़्त दा नमाजी बना दे साड़ियां बच्चियां नू 5 वक़्त दा नमाजी बना दे सानू सारिआं नू 5 वक़्त दा नमाजी बना दे
مولا ارکان اسلام ادا کرن دی توفیق عطا فرما دے۔ مولا تیرے محبوب نے جبل صلا غاراں دے وچ جا کے ساری رات دعاواں جڑیاں منگیاں انہاں اٹھے ہتھاں دا صدقہ مولا قیامت نو سجدہ کرنا ہے۔ خاشعۃ ابصارہم ترہقہم ذلہ وقد کانوا یدعون الی السجود وہم سالمون۔ مولا بروز محشر اسی برہنہ جسم جدو حشر دے میدان میں حاضر ہوواں گے، مولا تیری آواز آئے گی، لوگو سجدہ کرو۔ جو دنیا تے سجدہ کر دے رہے سجدے وچ ڈگ جان گے، کچھ لوگ انہاں دیاں پشتاں میں جہنم دی اگ دے کل ٹھوکے جان گے، سجدہ نہیں کر سکن گے۔ خاشعۃ ابصارہم، انہاں دیاں نظراں شرم نال جھک جان گیاں۔ مولا تیرے پاک کلام نے فرمایا خاشعۃ ابصارہم، نظراں شرم نال جھک گئیاں۔ ترہقہم ذلہ، ذلت طاری ہو گئی، رسوائی طاری ہو گئی۔ مولا کیوں دنیا تے سجدہ نہ کر دے رہے؟ مولا جدو ذلت طاری ہو رہی ہوئے، رسوائی طاری ہو رہی ہوئے، مولا تو جلال وچوں میں مولا کس منہ نال تیرے محبوب دی پاک بارگاہ وچوں شفاعت منگن جاواں؟ مولا اپنے محبوب علیہ السلام دا صدقہ سانو دنیا تے معاف فرما دے۔ مولا سجدیاں دی توفیق عطا فرما دے۔ مولا اپنے ورد وظیفے وچ رہن دی توفیق عطا فرما دے۔ مولا کائنات دے ذرے ذرے تے تیری بادشاہت ہے۔ مولا تو حرف کن دے نال ساری کائنات نو تخلیق فرمایا، ہر کوئی تیرا محتاج ہے۔ مولا ہر مسلمان نو غیب دے خزانے تو بہت زیادہ عطا فرما دے۔ مولا دکھی مسلمانہ دے دکھ دور فرما لے۔ مولا جتنے حاضرین محفل وچوں بیمار نے یا مسلمان گھراں وچ بیمار نے یا ہسپتالاں وچ بیمار نے، سب نو صحت عطا فرما دے۔ ساڈے بابا جی عارف بیمار نے، مولا اپنے محبوب علیہ السلام دے لعاب دہن دا صدقہ صحت عطا فرما دے۔ بھائی ندیم دی والدہ بیمار ہے، بھائی لیاقت ارشد علی اکبر علیہ السلام انہاں دی والدہ بیمار ہے، مولا سیدہ کائنات دی چادر تطہیر دا صدقہ صحت عطا فرما دے۔ مولا جتنے مسلمان بیمار نے سب نو صحت عطا فرما دے۔ مولا بروز محشر جدو ماں نے بیٹی نو جدا کر دینا ہے، باپ نے بیٹے نو جدا کر دینا ہے، مولا دوست نے دوست نو جدا کر دینا ہے، نفسی نفسی دا عالم طاری ہوئے گا۔ مولا تیرے محبوب دی زبان تو امتی امتی ہوئے گا۔ مولا کملی والے آقا علیہ السلام دی شفاعت نصیب فرما دی۔ مولا قیامت دا مرحلہ اکھ دی پلک جھپکن دے نال یا اللہ عبور فرما دے۔ یا اللہ سنو آقا علیہ السلام دے لیوال حمد دے سائے تھلے جگہ عطا فرما دیں۔ یا اللہ سنو قبر حشر وچ اپنے محبوب علیہ السلام دی شفاعت نصیب فرما دیں۔ یا اللہ ملک پاکستان دی خیر فرما، عالم اسلام دی خیر فرما۔ یا اللہ سنو آپس دے اندر اتفاق اتحاد عطا فرما۔ یا اللہ سڈے جتنے بھی مسلمان یا اللہ کفار مشرکین دے ظلم و ستم دا شکار نے، ظلم و ستم تو نجات عطا فرما۔ مولا افواج پاکستان دی غیبی امداد فرما۔ مولا افواج پاکستان نو کامیابیاں عطا فرما۔ ملک پاکستان نو دن دگنی رات چوگنی ترقی عطا فرما۔ یا اللہ ملک پاکستان دیا سرحداں دی حفاظت فرما۔ یا اللہ مجاہدین اسلام دی غیبی امداد فرما۔ مولا ساڈی خانقاواں دی حفاظت فرما۔ مولا دینی مدارس دی حفاظت فرما۔ یا اللہ مساجد دی حفاظت فرما۔ یا اللہ جو پڑھن پڑھان وچ مصروف نے انہاں دی غیبی امداد فرما۔ مولا سانو ساریاں نو جو پڑھن پڑھان والے نے انہاں دی محبت عطا فرما، انہاں دا ادب عطا فرما۔ یا اللہ معاشرے وچوں برائیاں دور فرما دے۔ یا اللہ نیکی دا ماحول عطا فرما۔ مولا درود و سلام دا ماحول عطا فرما۔ مولا ساڈے بچے دی زبان تے مصطفیٰ دے گیت جاری ہو جان، مصطفیٰ دیاں نعتاں جاری ہو جان، صحابہ دی یاد وچ، اہل بیت دی یاد دے اندر، اولیاء کرام دی یاد دے اندر، محبت دے اندر مولا دن رات گزارن دی توفیق عطا فرما۔ مولا ساڈی دنیا بھی بہتر بنا دے، مولا ساڈی آخرت بھی بہتر بنا دے۔ مولا اپنے محبوب علیہ السلام دے جوڑے پاک دا صدقہ جڑے ساڈے مقتدی دنیا تو جا چکے نے انہاں دی کامل مغفرت فرما دے۔ مولا سانو منگن دا ول نہیں آندا، بن منگیا عطا فرما دے۔ مولا بار بار اپنے محبوب علیہ السلام دے در دولت دی حاضری نصیب فرما دے۔ مولا زندگی دے اندر بار بار اپنے پاک کر دی زیارت نصیب فرما دے، حجر اسود دے بوسے نصیب فرما دے، ریاض الجنت میں نمازاں ادا کرن دی توفیق عطا فرما دے۔
یا اللہ جو اسی نہیں مانگ سکے ساڈے حق وچ بہتر ہے وہ بھی عطا فرما دے۔ یا اللہ اپنے محبوب علیہ السلام دے جوڑے پاک دا صدقہ ساڈے ساریاں تے راضی ہو جا مولا، ساڈے ساریاں تے راضی ہو جا مولا۔ جو اولاد دے رشتیاں دی وجہ تو پریشان نے بہتر اسباب پیدا فرما دے یا اللہ، جو رزق دی وجہ تو پریشان نے وافر رزق عطا فرما دے یا اللہ۔ اپنے محبوب علیہ السلام دے نالین پاک دا صدقہ، امام حسنین کریمین طیبین طاہرین دا صدقہ، خاک کربلا دا صدقہ، اونو محمد دا صدقہ، علی اکبر دا صدقہ، علی اصغر دا صدقہ، غازی عباس دا صدقہ، صدیق اکبر دی صداقت دا صدقہ، عمر فاروق دی عدالت دا صدقہ، عثمان غنی دی شرافت دا صدقہ، مولا علی دی صداقت دا صدقہ، پاک امام دی شہادت دا صدقہ، حضرت بلال دے عشق دا صدقہ، اویس کرنی دی عبادت دا صدقہ، حضرت حجت الاسلام امام غزالی دے زہد دا صدقہ، قاضی ایاز دے عشق دا صدقہ، اعلیٰ حضرت دی جو تیرے محبوب نال محبت سی اس دا صدقہ مولا ساڈے سارے دیاں جائز دعاواں نو قبول فرما لے مولا، ساڈا اپنے پاک گھر وچ آنا قبول فرما لے۔ ربنا افرغ علینا صبرا وثبت اقدامنا وانصرنا علی القوم الکافرین۔ صلی اللہ تعالی علی حبیبہ سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم۔ تمام حضرات نیت فرما لو، نویت سنت الاعتکاف۔